أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند مرتبہ درود و سلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. شریف رسول دی رضا واسطے بڑیاں فضیلتاں. تو یہ اگے آ جو کوئی ساتھی پچھوں آن والے راشد اگے ہو کے بیٹھو, ادھر ہو جائے ساتھی, جگہ تھوڑی ہے تو کوئی ہے پیچھے اور اگے ہو جائے. وہ لاگے چنگا بندہ رہتا ہے. کلمہ شریف افضل ذکر. حضور فرمایا سارے ذکر اذکار ایک پاسے ہون, کلمہ شریف ایک پاسے پھر بھی پاری. اتنی برکت ہے کلمہ شریف دی کہ کوئی کافر بندہ صرف کلمہ پڑھ لے تے اللہ انہوں انج پاک کر دیندا ہے جی میں نے گناہ کوئی نہیں کیتا. اتنی برکت ہے. تے پھر جڑا مومن کلمہ پڑھے او دے درجات کے نہیں بنا. تو محبت دے نال حق لا الہ لا رسول اللہ یا رسول اللہ. کنی ٹھنڈ پیندی نبی پاک دا نام لیا سی نے یا رسول اللہ یا رسول اللہ. اس کلمے دراز نے آرے نے اس کلمے دراز. بھائی ریاض مرحوم نو جڑا ثواب پہنچنا ہے پہلا سانو ملنا ہے پھر انہوں ملنا ہے. یہ مومن دی شان ہے. کسی بات دعا کریے رب پہلا پڑھن والے نو دیندا ہے پھر اگلے نو دیندا ہے. اس کلمے دراز نیارے نے اس کلمے دراز
ਡੁੱਬ ਦੇ ਬੇੜੇ ਤਾਰੇ ਨੇ ਸਾਨੂੰ ਦੱਸਿਆ ਨਬੀ ਪਿਆਰੇ ਨੇ ਪੜ੍ਹ ਲਓ ਲਾਏ। जिस पढ़िया उतर जावेगा, जिस पढ़िया उतर गा, जिस पढ़िया जिस पढ़िया उतर जावेगा, जिस पढ़िया गाए मरन वेले कम गाए मरन वेले अगला मरहला की है फिर एक कब्र तेरी चमकावेगा, पढ़ लो ला इलाहा ला हक ला इलाहा ला या मुहम्मद सर ला या रसूल अल्लाह ला या रसूल अल्लाह। बेड़ा नेकियां बन्ने लाना है, उथे काम आने ने अमाल ही भाई अमाल जो बोले है, जो पढ़े है, जो बीजे है, जो वढ़े है, जो किया है, जो खादा है, जो पीता है, जो पढ़े है, जो सुने है, जिहड़ी महफिल अटेंड कीती है। बेड़ा नेकियां बन्ने लाना है, पढ़ो बेड़ा नेकियां बन्ने ला। खाली आया है खाली हदीस शरीफ सुने जी। हजूर फरमाया मैयत चुकी जाती कबर वल लैके जाया जाता, तीन चीज़ां नाल टुरदियां। यकीनन पिंड वालियां नूं दी याद होएगी मेहमानां दी खिदमत तोहफा पेश करना, उन्हां दे सदके चलो घर वाले भी सुन लैण। पिंड वाले घर वाले आ ना भाई, वो आंदे मुंजी दे बहाने डीले नूं भी पानी आंदा। मुहब्बत से सुने जी, तीन चीज़ां नाल टुरदियां, औलाद दौलत ते ओहदे काम। कबर अंदर रखिया बंदे नूं मिट्टी पाई ते वापस आ गए। पुत्र ते कोई नहीं कबर च गया, बीवी बाप वो चाचे कोई भी नहीं। रुपया कभी किसी रखे? पिछले दिन एक मैं पोस्ट पढ़ रहा था, उन्हें कहा जी अब्बा मर गया, तो उन्हें अगले दिन कबर पुट के अंगूठे लाए ने अब्बे दे। अगली गल कर लो, इतने की करना जी, पहले ही लवा लेंदे, जो कोल ही उदों ही लवा लो। कबर पुटन का की मकसद है जी? इन्ना ही जना माहौल ही थे। औलाद भी कबर च नहीं गई, दौलत भी कोई रुपया भी लैके नहीं गया। की लै गया? जो कुछ कीता सू वो कुछ वो जो रजिस्टर नेकियां वाले फरिश्तियां भर छड़े ना, खब्बे सज्जे बैठे किरामन कातिबीन यालमून मा तफअलून। अल्लाह आंदा तेरे नाल दो मुहफ्फिज रखे ने, जो तू करना है, जो कुछ सोचना है, जो बोलना है, वो लिख देन। तेरे ज़हन अंदर ख्याल गंदा आ जाए तो उन्होंने पता है ये की करता है।
تیرے دل اندر خیال آئے اذان نہیں ہوئی اجے تک انہاں نوں پتہ لگ جانا کہ چنگا سوچ رہا ہے بیڑا نیکیاں بنے لا نا اے خالی آیا اے خالی اوتھے دولتاں کم نہ آنا اے پڑھ لو لائے حق لا الہ آخری شعر سنو جی جاواں صدقے کملی والے تو مزے نال سبحان اللہ بات سونے جی میں تو کرم نوازیاں کرنی ہیں یا کیتیاں کوئی نہیں کردا جاواں صدقے کملی والے تو اس امت دے رکھوالے اس امت دے رکھوالے سونے نبی مدینے والے تو پڑھ لو لا الہ لا حق لا الہ لا یا محمد سر لا یا رسول بل لا یا رسول بل لا حق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شکر ہے یا اللہ پاک تیری ذات اللہ پاک دی پاک حمد تو بعد نبی پاک صلی اللہ سب پڑھیے جی صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وسلم حضور دی پاکیزہ بارگاہ عشق و محبت پیار خلوص دے پھل پیش کرن تو بعد گرامی قدر حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ پاک دا کروڑاں بار شکر ہے کہ اللہ نے نماز ظہر باجماعت ادا کرن دی توفیق عطا فرمائی اور اللہ پاک نے اپنے ذکر فکر دی پاکیزہ محفل دے اندر بیٹھن دی سعادت عطا فرمائی جدی نماز مکمل ہے وہ سب کچھ مکمل ہے جدی نماز ادھوری ہے بھاویں اپنے آپ جو کچھ مرضی ہوئے وہ کدی بھی مکمل ہو سکتا نہیں یہ سونے نبی دا سونا فرمان ہے نماز مکمل ہے تے سب کچھ یہ اندر کوئی کمی پیشی نہیں نہ کوئی بندہ ناراض ہوئے امام مسجد دا کام میں اللہ دا قرآن پڑھ کے سنائے نبی پاک دا فرمان پڑھ کے سنائے یہی کام ہونا چاہیے نا بھائی اختلافی گفتگو تو اسی اونجی پرہیز کر رہے ہیں کدی کیتی نہیں نہ کسی دا ذکر کرن دا گل ہے جنہ چر کسی دی گل کرنی ہے اللہ رسول دیاں گلاں کرو مولوی دا کام یہ ہے امام دا کام یہ ہے پیر صاحب دا کام یہ ہے استاد دا کام یہ ہے اللہ دا قرآن پڑھ کے سنائے نبی پاک دا سونا ہن جنوں قرآن چنگا نہیں لگدا وہ اپنی اصلاح کرے کہ مینوں قرآن سن کے کیوں دل نہیں کردا میرا قرآن دی منن کیوں میرا دل نہیں کردا نبی پاک دے فرمان نو منن نو کیوں نہیں میں اس سے عمل کردا وہ مزہ نہیں آیا مزہ کیوں جنوں قرآن سن کے مزہ نہیں آیا انہوں کی سن کے مزہ آئے گا قرآن تے قرآن ہے کیوں بھائی قرآن پاک تے قرآن پاک ہے نا بھائی یہ اللہ دا سونا کلام ہے سمجھ آ رہی جی یہ بھی سن کے جی کہ انہوں سکون نہیں ملنا تو پھر کی ملنا ہے اللہ دے اندہ ہے جدو تلاوت کی دی جائے قرآن دی سورہ انفال رب اندہ ہے ایمان والیاں دے ایمان مچل جاندے ایمان مچل جاندے سبحان اللہ ایمان مچل جاندے نے ایمان والیاں دے ایمان اندر حرارت پیدا ہو جاندی صاحب ایمان بندیاں دی
قرآن اگر کوئی قرآن بیان کیتا جائے تو ترجمہ کیتا جائے تو کہ انہوں سن کے پریشان ہونا چاہیے نہیں. اگر عمل نہیں تو انہوں آپ سوچنا چاہیے کہ یار میں اس عمل تے کیوں عمل نہیں کر رہا, اس حکم تے کیوں عمل نہیں کر رہا. نبی پاک دا فرمان پیش کیتا جائے تو بندے نو ناراض نہیں ہونا چاہیے کہ مولوی صاحب یہی گل کیوں کیتی. مولوی صاحب اپنی گل تے نہیں کر رہے, نبیاں دے امام دا تذکرہ کر رہے ہیں. تے نبیاں دے امام تے آپ بھی کیتی کوئی نہیں. رب آندا میرا محبوب اونا چر بولدا ہی نہیں جنہ چر میں نہ آکھاں. حضور میں تے کدی نہیں بولدا. سنو اللہ رب العالمین دا قرآن والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. بندہ آکے جی ایک ہی گل تو میں کہاں گا سورہ نجم 27 سپارہ اللہ رب العالمین نے فرمایا سونے تیریاں شانہ اے شانہ نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. زبان اندروں حضور اللہ دا قرآن بیان کر رہے ہیں. سونیا تو اپنی مرضی نال کلام نہیں کردا بلکہ زبان ادوں بول دیے جدوں اللہ دا حکم آ جاندا. نبی پاک نے جیڑا فرمان پیش کیتا ہے ان کو بندہ ناراض ہوندا ہے تے اودی اپنی مرضی اے حضور اپنی مرضی نال نہیں آکھیا اللہ دی مرضی نال. ہن پڑھ جا کے نبی پاک دا فرمان. یہ رواجی محفل تے نہیں کوئی شعر پڑھیے تقریر ختم کر دیے. سنے بھئی فضیلتاں بعد اندر نے اعمال پہلا نے, فضیلتاں بعد اندر نے احکام پہلا نے. اگر روزے دار نو اللہ نے فضیلتاں دتیاں نے تو روزہ رکھے گا تے پھر ہی لبنیاں. سونا نمازی نو رب شانہ دتیاں نے نمازاں پڑھے گا تے لبن گیاں انج نہیں ملنیاں. سنے حضور فرمایا بے نمازی بندے دے رزق چ کدی برکت ہو ہی نہیں سکتی. میرے تے کوئی ناراض نہ ہوئے, میرا کام ہے حضور دا سونا فرمان پیش کرنا. شاید کہ اتر جائے کسی کے دل میں حضور کی بات, میری بات نہیں. میں تے چول بندہ زمانے دا گناہگار آدمیاں. یہ ڈیوٹی کار سائیاں نے لا چھڑی قرآن حدیث بیان کرن دی. شاید کہ اتر جائے کسی کے دل میں حضور کی بات. تویز اپنی جگہ نے, دم درود اپنی جگہ. کاروبار فلاپ ہو گیا, انج چڑھیا انج مک گیا. اودیاں چار وجوہات ہوندیاں جڑیاں میں بیان کرنا. یا بندہ سود دا کاروبار کردا ہے, سود دا کاروبار کرنے والا بندہ کدی بھی کامیاب ہو سکتا. ادھروں گڈی چڑھے گی ادھروں کٹی جائے گی. روندا ویکھو گے انہوں کیوں کہ انہیں اللہ رسول نال جنگ کی. قاری صاحب چنگا بھلا کارو انجی چڑھیا تے انجی مک گیا. ہن سوچ تے صحیح مکیا کیوں کیتا کی ہے. یا وہ بندہ اپنے ماں باپ دا نافرمان ہے, اپنے ماں باپ دا جڑا بندہ نافرمان ہے او دے بھی رزق چ کدی برکتاں ہو سکدیاں. ادے نہ بولو برکتاں ہو سکدیاں نہیں ہو سکدیاں. تیسری بات, یا وہ بندہ اپنے مال دی زکات ادا نہیں کرتا. جیڑا بندہ اپنے مال دی زکات ادا نہیں کرتا او دا مال بھی نہیں بچدا. نبی پاک نے فرمایا وہ بھی تباہ ہو جاندا ہے. ہن انہیں بندے بیٹھے ہیں, سوچو کیڑا دیندا ہے کیڑا نہیں دیندا, کیڑا حساب کردا ہے کہ میرا زکات کنی نکلدی. لوگاں نوں پتہ ہی نہیں زکات دا. ناراض نہ ہونا, میرا کام ہے بات پیش کرنا. اینے بندے بیٹھے ہیں, چند بندے ایسے ہون گے جنہاں نوں نماز دیاں شرطاں دا پتہ ہے. نماز دیاں شرطاں دا جنہوں پتہ ہے چند بندے ایسے ہون گے. گنتی دے 1 2 4 لا لو, اس سے زیادہ مشکل ہی ہے. اللہ کرے سارے نوں یاد ہون. لیکن فی زمانہ میں بات پیش کر رہے ہیں جنہیں 5 وقت نماز پڑھنی انہوں شرائط ہی نہیں پتا. تو جڑی سال چ 1 باری فرض ہے وہ حکام دا کنوں پتا ہوں. سال چ 1 باری دینی لگتی ہے تو دیو, نہیں لگتی تو نہ دیو, گناہگار ہی نہیں.
پھر ایسی شیطانیت ساڈے اتنے چاہیے اصل پوچھے ہی نہیں کدی کہ حضرت جی کی کرنا ہے، کنج کڈنی زکات، ڈنگراں دی کنج کڈنی ہے، گاواں دی کنج کڈنی، روپیے دی کنج کڈنی، مال دی کنج کڈنی، کوئی مسئلہ نہیں۔ تین باتاں، ماں باپ دا نا فرمان، او دا بھی کاروبار نہیں چلے گا، او دے رزق کی برکت نہیں ہوئے گی، رڑ جائے گا، تباہ ہو جائے گا۔ دوسرا نمبر سود دا کاروبار کرنے والا، تیسرا بندہ زکات نہ دین والا، چوتھا بندہ بے نمازی۔ چارے گلاں میریاں نہیں، نبی پاک دیاں سونیاں گلاں۔ زکات بھی قرآن، زکات بھی فرض ہے۔ سود دا جڑا گھر بندہ تے میرے نال جنگ کردا ہے، تے ماں باپ دا جڑا نافرمان ہے اودے نال رب ناراض ہے۔ جدے نال رب ناراض ہوئے تے رحمتاں کتھوں ہونیاں، اودے تے رحمتاں ہی آنی۔ اس سرکار دا فرمان ہے، سینہ ٹھریا کہ نہیں گل سن کے بھائی؟ عمل تے اپنی اپنی بات ہے، ایک بات یاد رکھنا، عمل سے بات بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری ہے۔ تو بندہ اپنے شجر نسب دے وے کے نہ آکھے کہ میرا ابا مولوی سی تے میں بڑا جناب اللہ، نہیں، ابا اپنی جگہ سی، اولاد اپنی جگہ۔ ابا جی دے کام ابا جی دے نال نے، اما جی دے کام اما جی دے نال نے، ساڈے عمل ساڈے نال۔ رب العالمین نے فرمایا میرا محبوب تے انہاں چر بولدا ہی نہیں جننے چر میں نہ آکھاں۔ تے ہن حضور دے فرمان نوں تے گھٹ کے سینے لانا چاہیے۔ کوئی شے رہندی ہے رہ جائے، نماز رہنی چاہیے، نماز رہنی چاہیے، نہیں رہنی چاہیے، نماز رہنی چاہیے۔ سنو نبی پاک صلی اللہ تعالی وسلم دا فرمان، نمازیاں کنیاں برکتاں نے، کنیاں رحمتاں نے، کنیاں جناب اللہ عزتاں نے، کتنیاں شاناں نے۔ نمازی نے گھروں کیتا وضو، مسجد ول چلا ہے۔ اجے تو میں قرآن دی آیت دا ترجمہ بھی نہیں کیتا جیڑی پڑھی، لیکن چنگا گل چھڑ گئی نماز دی۔ حضور دے دیوانیوں، اذان ہوئی، ادھر اذان پڑھی گئی، قاری صاحب نے اذان پڑھ دیتی، ادھر وضو ہو گیا، وضو کر کے بندہ گھروں نکلدا ہے، مسجد ول جاندا ہے، ایک قدم پٹدا ہے، دوجا پٹدا ہے، تیجا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، 10 مسجد تک جاندیا 100 قدم لگدا ہے چس نال اور مزے نال۔ اس کو محبت دے اندر جوم کے سبحان اللہ، سبحان اللہ، فری پیکج، فری پیکج، نال نال نیکیاں، اللہ دی جناب اللہ حمد بیان ہوندی، اللہ دی تسبیح بیان ہوندی، اللہ دی پاکی بیان ہوندی۔ ہن مولوی صاحب دی اذان دے اوتے بندہ کرو نکلیا، وضو کر لیا، ایک قدم پٹیا، اللہ ایک قدم تے ایک نیکی عطا فرما دیندا ہے۔ چلا کدھر ہے؟ بولو، نماز پڑھن ایک قدم پٹیا، ایک نیکی نامہ اعمال اندر فرشتیاں لکھ دیتی۔ اے جڑا کھبے جڑا فرشتہ بیٹھا ہویا ہے، انہیں ایک گناہ مٹا دیتا، اللہ ایک درجہ بلند کر دیتا۔ دوجا قدم پٹیا پھر گناہ معاف، تیجا پٹیا پھر معاف، مسجد تک گیا، جنہ چر مسجد اندر بیٹھا رہا، ایک ایک سیکنڈ دے ایک ایک گناہ معاف ہوندا ہے، نیکیاں مل رہیاں نے۔ نماز با جماعت ادا کیتی، نماز پڑھی، واپس گھر آیا، واپس آن تے بھی جننے قدم لگے، اللہ ایک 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 قدم تے گناہ معاف کر رہے ہیں، اللہ ایک ایک قدم تے نیکیاں عطا فرما رہے ہیں، اللہ ایک ایک قدم تے درجے بلند فرما رہے ہیں۔ سیدھے جانا چاہیے کہ نہیں؟ یہ جڑے گھر ہی نیند لیندے نے، حضور فرمایا جے بڈھیاں دا تے بچیاں دا ڈر نہ ہوئے تے اگ لا دیاں گھراں نوں جڑے گھراں اندر نماز پڑھدے نے۔ مسجداں کادے لئی بنائیاں؟ مسجداں کادے لئی بنائیاں؟ سنو میری سرکار دے دیوانیوں، اگلی حدیث نماز دے بارے، نبی پاک دا سونا سچا فرمان، حضور حضرت ابو ہریرہ اس حدیث کو نقل کر دین، تیرے تے میرے کریم نبی فرمایا، مومن بندے دے بوئے اگوں نہر چلدی ہوئے، نہر وگدی ہوئے، مارے چومبی آئے، باہر آوے صابن لائے، پھر نہائے، پھر باہر نکلے، دیہاڑی چ 5 واری نہائے، کیا جسم تے محل باقی رہ جاندی؟ غلام عرض کیتی سونیا یقیناً جسم تے محل باقی نہیں رہے گی۔ حضور فرمایا جیڑا میرا امتی انج 5 نمازاں ادا کرے گا، اللہ رب العالمین او دے جسم تے گناہاں دی محل بھی نہیں چھڈن لگا، نماز دی برکت دے نال اللہ او دے گناہ معاف فرما دے۔ مزہ ہے کہ نہیں؟ لا الہ
الا اللہ محمد رسول اللہ. نبی پاک نے اپنی سونی سچی بیٹی نو ارشاد فرمایا نماز دی کوتاہی نہیں کرنی، جنہاں دے صدقے دنیا بخشی جانی. جڑی تیری تے ماں دی میری ماں دی جناب سردار عورت ہے، نبی پاک دی پیاری صاحبزادی سیدہ طیبہ طاہرہ عابدہ شاکرہ حافظہ عالمہ قاریہ ساجدہ راکعہ، کیڑے کیڑے لقب پیش کریے، ساڈے تے جملے ہی اس قابل نہیں کہ جناباں دی شان بیان کی. میری سرکار دے دیوانے اور نبی پاک دی شہزادی تے ایک سجدہ کرے رات مک جائے. ساڈے وڈے تے اے نہیں، اولاد کامل ہو ہوندی جڑی ابا جی دے نقشے قدم تے چلن والی ہووے. ہن مومن بندہ اوے جڑا نبی پاک دیاں سنتاں تے عمل کرن والا ہووے. شعر پڑھ دینا یا اللہ میری ماں اوتھے ہووے جتے نبی پاک دی بیٹی ہووے، میرا ابا ہووے اوتھے ہووے جتے نبی پاک دے صحاب ہون، تے کام بھی تے انہاں والے کرنے پینے نے تے پھر اے کام بننے نے نا. کلا دعاواں نال ہی تے کام نہیں چلنا بھائی. اماں جی نو پردہ کرنا پوے گا، بیٹی نو پردہ کرانا پوے گا، پھر کنیز بنے گی جناب سیدہ فاطمہ دی. نبی پاک دا ساتھ ادو ملے گا. المرء مع من احب الیہ، حضور نے فرمایا او بندہ دنیا تے رہ کے جیڑا جدے نال پیار کرن والا ہے، محبت کرن والا ہے، عقیدت کرن والا ہے، عشق کرن والا ہے، کل محشر دا دن ہوے گا. حضور نے فرمایا او بندہ او دے نال ہوے گا. کڈا نصیب والا بندہ ہے جڑا محشر والے دن حضور دے نال نال ہوے گا. کیوں؟ یا سیدی یا رسول اللہ. میری سرکار دے دیوانے شمع رسالت دے پروانے ہو، کتنے چہرے نکھرے ہوئے نے، کتنے خوش قسمت چہرے بیٹھے ہوئے نے. اللہ نے سانو حضور دا غلام بنایا، امتی بنایا، پھر نبی پاک دا سونا سچا عقیدہ بھی سانو عطا فرمایا، نبی پاک نال وفا کرن والا بنایا. محشر والے دن او بندہ حضور دے قرب اندر ہوے گا، حضور دی معیت اندر ہوے گا، حضور دا ساتھی ہوے گا، حضور دے قریب ہوے گا. کیڑا بندہ ہوئے گا؟ حضور نے فرمایا جیڑا دنیا تے رہ کے میرے نال پیار کردا. آکھو جی قاری صاحب اپنے کولوں گل نہیں سنے، حدیث سونی. صحابی رسول جناب کھڑے ہو گئے، اکھاں جو موٹے موٹے اتھرو نکل رہے نے اور رو رہے نے. سونیا میرے دل اندر ایک سوال آ رہا بار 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 پریشان کر دے. اجازت ہوئے تے عرض کرا. حضور فرمایا بول کیا میں؟ غلام عرض کر دے سونیا دسو تے صحیح قیامت کدوں آنی ہے؟ نبی پاک نے ایک جواب دیتا، دس قیامت لئی اکٹھا کی کیتا ہی. وہ داتا صاحب بھی جانا چاہے تے ہون میرا خیال آندا کو 300-400 روپیہ کرایہ ہونا چاہیے کولو دے. کی خیال ہے؟ پیران دے عرص تے جانا ہوئے، نوشو پاک جانا ہوئے یا کتے بھی عرص تے جانا ہوئے تو دے کو مال ہونا چاہیے، وہ دے کو پیسے ہونے چاہیے نے، زیادہ راہ ہونا چاہیے. حضور فرمایا تو محشر دی بات کر رہے ہیں قیامت دی، وہ تیاری کی دیا قیامت واسطے. ہن صحابی رسول دے جملے سنے بھئی. عرض کرتے نے سونے کسے مان کسے عمل دے مان نہیں، ایک مان ہے میں اللہ دے اللہ دے رسول نال پیار کرنا. حضرت سے سبحان اللہ. اے جملہ کروڑا روپیہ دا جملہ، سونے دے پانی تو بھی اگے کوئی چیز ہوئے ہو جے نال لکھن والا جملہ. اور صحابی رسول کوئی بے نمازی نہیں، کوئی بے عملہ نہیں، یا دے اعمال اچھے نہیں. صحابی رسول او عمل ہے، اعمال دی وجہ تو کوئی بندہ صحابی نہیں بندا. صحابی دیدار مصطفیٰ دی وجہ تو، عملہ دی وجہ تو صحابی نہیں بنیا جاندا، دیدار مصطفیٰ دی وجہ تو صحابی بنیا. کیتی سونے کسے عمل دے مان نہیں، ایک مان ہے میں اللہ نال بھی پیار کرنا، اللہ دے رسول نال بھی پیار کرنا. اوتھے نبی پاک نے فرمایا صحابہ سنے المرء مع من احب الیہ، جیڑا دنیا تے رہ کے جیدے نال پیار کرے گا او دے نال ہوئے گا.
دسو صحابی آندے حضرت ابو ہریرہ سانو زندگی اندر کدی اینی خوشی نہیں جی ہوئی جدو حضور نے اے جملے ارشاد فرمائے نا المرء مع من احب الیہ جڑا دنیا تے رہ کے جے نال پیار کرے گا او دے نال ہوے گا ساڈے دل کھل گئے ساڈے چہرے نکھر گئے کہ شکر ہے اسی حضور نال پیار کر رہے ہیں کل بھی حضور دے نال کر ذکر مدینے والے دا کر ذکر نعت جی اللہ رسول دے حضور دا ذکر ہو رہا ہے نعت شریف اچھی بے شک نہ پڑھو بزرگ بھی پڑھو بیمار بھی پڑھو اللہ رسول دے ذکر نال بیماریاں ختم ہو جاندیاں نے اللہ شفاواں عطا فرما دیندا ہے اپنی اپنی محبت دے اندر اپنی اپنی عقیدت دے اندر پڑھو کر ذکر مدینے دا کر ذکر لے دا اے دے وچ وی بلائی وسیم دروے میرے اور میری اک چک پا کے ذکر مصطفیٰ کر ذکر مدینے والے دا کر ذکر لے دا اے دے وچ وی بلائی تیری یہ دے وچ وی بلائی یہ ایک بار تو ہو جا سونے دا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی یہ پھر ساری خدا آنکھوں گئے قاری صاحب صرف شعر ہی کوئی اللہ دے قرآن دی آیت بھی ہے ہاں ہاں اللہ دے قرآن دی آیت بھی ہے تیسرا سپارہ سورہ آل عمران اللہ رب العالمین نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਹੀ ਬਣਦਾ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਬਣ ਜੋ ਰੱਬ ਆਂਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਬਣ ਜਾਗਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰ ਲਓ ਫੱਤਬੀਊਨੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇਤਿਬਾ ਅੰਦਰ ਆ ਜਾਓ ਯੁਹਬਿਬਕੁਮੁੱਲਾਹ ਅੱਲਾਹ ਆਂਦਾ ਮੈਂ ਪਿਆਰ ਕਰਾਂਗਾ ਤਰਜਮਾ ਇਹੋ ਹੀ ਬਣਦਾ ਇੱਕ ਵਾਰ ਤੂੰ ਹੋ ਜਾ ਫਿਰ ਸਾਰੀ ਖੁਦਾਈ یہ پھر ساری سنو دوجی قرآن دی آیت ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ یہی میں خطبے اندر آیت پڑھی اللہ رب العالمین فرماندا ہے او لوگ جنہ میرے محبوب دی غلامی دا پٹا اپنے گل اندر پایا ہے غلامی دا پٹا گل اندر پان تو بعد وعامل الصالحات رب آندا کم چنگے کرن کم چنگے کرن کم چنگے کرن یا اللہ جڑا کم چنگا کرے نبی دی محبت اندر انہوں سند کی دیں گا اولائکا ہم خیر البریہ رب آندہ سنا دے دیاں گا کائنات وچ او دا ثانی دوجا رب آندہ محبوب دا ہو جا کم چنگے کر خیر البریہ پوری کائنات جو سب تو اچھا بندہ ہے پاویں کوئی سبزی ویچن والا ہوئے پاویں کوئی جتیاں گنڈن والا ہوئے پر ہوئے حضور نال وفا کرن والا رب بندہ خیر البریہ وہ محبوب دی غلامی دی وجہ تو اینو میں اونچے رتبے عطا فرما چکے ایک بار
آج تو جا دا پھر ساری. بلکہ سنیں جی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث نقل کر دین فرماندے نے میں نبی پاک دی بارگاہ دے اندر سوال کر دیتا عرض کیتی سونیا دل اندر ایک سوال اٹھ دے آج تے 24 گھنٹے جناباں دے قدماں اپنی مخلوق نال کوئی نہیں ہے جدا پیار کسے نال کرتا. ہاں رب ورگا تے پیار کسے دا ہے ہی نہیں. پھر اللہ تو بعد میں ویکھو رب مخلوق نہ کنج پیار کردا بندہ لالچ رکھدا. ہن نبی پاک صلی اللہ تعالی وسلم دا فرمان سونا سچا. حضرت انس آندے نے سونیا سویرے سویرے بھی آن کے جناب دی زیارت کرنے آ پیشی ویلے پھر آن کے زیارتاں کرنے آ دیگر ویلے بھی آ جانے آ شامی بھی آ جانے عشاء ویلے بھی دن رات جناب دے قدماں دا رہنے آ. سونے بڑا ہی سکون ملدا ہے. معاشر دا دن ہونا ہے 50,000 سال دا دن ہونا ہے. ایک دو بندہ اوتھے نہیں ہونا بلکہ آدم علیہ السلام تو لے کے قیامت تک آنے والی مخلوق اوتھے ہی کٹی ہوے گی. بڑا رش ہوے گا بڑا مجمع ہوے گا بڑا مشکل دن ہوے گا. سونیا جے اوتھے ملنا ہوئے پھر کی کران گے. غیب دان نبی نے او غیب دیاں خبراں دین والے نبی نے اے نہیں فرمایا کہ میں نہیں جاندا. حضور فرمایا قریب آ جا میں دسنا کتھے ملاں گا. ناز کرو حضور دی محبت تے کی محمد سے وفا تو نے تو ہم پڑھی تے ٹائم میرا مکمل ہو جانا. حضور دے دیوانے ہو میں اشارے دا منتظر. حضور دے دیوانے سنے بھئی میرے سرکار دے دیوانے ہو. حضور فرمایا سنو صحابہ جنہیں اوتھے ملنا ہوئے تین مقام دسنا 3 جگہ دسنا. میرے غلاموں اوتھے آ جائے. عرض کیتی آقا کتھے ہوو گے. حضور فرمایا پہلا پل صراط تے آئے ہو. گج کے سبحان اللہ. نبی دی محبت اندر سبحان اللہ. او بابا خوشیو تیج کرو آن کے بازو چک کے سبحان اللہ. اللہ تو انہوں صحت دے تے انشاءاللہ تو اڈا ٹکٹ لگ گیا ہے پکا. یہ پتہ نہیں انہوں گاں دا لگ گیا کہ مدینے دا لگ گیا ہے. میرا بڑا پیارا بابا اللہ انہوں سلامت رکھے. یہ تو کسے بھی نہیں پتا موت کتھے آ جانی ایتھے آ جانی یا باہر آ جانی.
یہ دعا منگیا کرو پر موت آئے تے حضور دے عشق اندر آوے. سو جا یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ. نبی پاک نے فرمایا پہلا مقام پل صراط تے اوتھے آ جانا. پل صراط تے ملاں گا. پل صراط جہنم دے اوتے اللہ نے ایک پل بنایا ہے. کتنا پل ہے, کتنا وڈا پل ہے. اے وال ساڈے بریک نے, اے دے نالوں بھی بریک پل. اے وال ایدوں بھی بریک, ایدوں بھی بریک, تلوار دی دار نالوں تیز پل. حضور فرمایا میں اوتھے ہوواں گا. سونے اوتھے کی کرو گے؟ نبی پاک نے فرمایا میرے غلام, میرے غلام, میرے امتی کون انج پیار کر دے جی میں حضور اپنی امت نال کر گئے یا حضور کر دے نے؟ حضور فرمایا میرے امتی اپنے عملوں دی بنا تے ڈگمگاندے ہون گے. میں پل صراط تے کھڑا ہو کے اللہ دی بارگاہ وچ دعا کردا ہوواں گا, ربی سلم امتی, ربی سلم امتی, ربی سلم امتی. یا اللہ میری گناہگار امت پئی گزر دی ہے, اللہ انہاں نوں سلامتی نال گزار دے. سلامتی رضا پل سے اب اعلیٰ حضرت آندے نے رضا پل سے اب وجد کرتے گزریے. رضا پل سے اب وجد کرتے گزریے سلم صدائے محمد. کہ حضور دعا مانگ رہے نے امتیوں پریشان نہ ہو, بس حضور نال وفا کرو, حضور دے امتی گزر جان گے. حضرت انس آندے نے سونیا اس بھیڑ دے اندر بھی اگر میں نہ ویکھ سکا تے پھر حضور فرمایا پھر حوض تے آ جائی. صحابیاں دا کیتا ویکھو مسئلہ ہی حل کرائی جا رہے ہیں. آندے نے سونے جے پل صراط بھی نہ مل سکیے تے پھر فرمایا حوض تے آ جائیو جتھے پانی پیاندا ہوواں گا. کسے نو پیر پانی پیا دے تے مرید آندا میرے مقدر بارے 100 بندہ بیٹھا جی پیرا مینوں آواز مار کے آکھیا لا محمد بوٹیا پانی پی. او بھاگاں تے جنوں حضور معاشر دے میدان چوں لب کے لیا کے پانی پیان گے. ہائے ہائے خدا کی منظر ہوے گا. حضور تلاش کریں گے اپنے امتیوں کو جی میں بکری گواچ جائے ریوڑ دے اندروں مالک بکری پہچان دے. ہزارہ بکریاں جو اپنی بکری پہچان کے اپنے ریوڑ دے اندر لے کے آندا ہے. حضور فرمایا انج میں محشر دے میدان اندر اپنے امتی نو پہچان کے لے آواں. پہچان بنا لو حضور علی یار, داڑیاں سجا لو حضور دیاں سنتاں. یہ کسی پیر دی سنت نہیں, وہ پیر دی سنت سمجھ کے رکھے تو انہوں تے ثواب ہی نہیں لبدا. یہ تے سنت ہے حضور پاک دی. چہرہ ہی چہرہ بس قبر اندر جائے حضور راضی ہو جن میرا غلام ماشاءاللہ داڑھی شریف لے کے آیا یار. میری سرکار دے دیوانے ہو فرمایا حوض سے آ جائی. سونے اوتھے کی کر دے ہو گے؟ نبی پاک نے فرمایا میں اپنے غلاماں نوں پانی پیاندا ہوواں گا تے جیڑا میرے حوض تو ایک واری پانی پی لے گا نبی پاک نے فرمایا پھر دوبارہ انہوں پیاس نہیں لگن لگی. سونے تیجی جگہ کتھے ہوو گے؟ جے میں حوض سے بھی نہ مل سکاں, رش بڑا ہونا ہے اوتھے بھی نہ مل سکا تے پھر حضور فرمایا پھر جتے کنڈا لگا ہوئے, ترازو لگا ہوئے, عملہ والا ترازو لگا ہوئے, پھر اوتھے آ جائیں. سونے اوتھے کی کرو گے؟ اوے سوال ویکھو جواب ویکھو. آقا اوتھے کی کرو گے؟ نبی پاک نے فرمایا غلاماں دے اعمال تلوا تلوا کے جنت بھیجدا ہوواں گا. اینا کنڈیاں چ ڈنڈی وج جانی, اوتھے تے نہیں وجنی. ایتھے پھر بھی کو مار جاندا پاویں کمپیوٹرائز ہوے پاویں جڑا مرضی ہوے. 20 واری اساں ویکھیا 20 کلو دا تھیلا تولو تے 18 کلو نکلدا. ڈنڈی ہے کہ نہیں؟ ایتھے وج جاندی. اسی آنے ٹھیک ہے پورا ہی لے جاؤ. یہ انہاں دا عمل ہے جنہیں ڈنڈی مارنی. میں ویسے بھاگ اوتھے تے ڈنڈی نہیں وجنی. کیوں بھائی؟ پھر فرشتیاں جو لکھیا وہ غلط بھی نہیں لکھیا, سچ لکھیا ہے.
حدیث سننا ذرا حدیث سننا تے موازنہ کرنا اپنی محبت دے اندر. حضور فرمایا میں اعمال وداندا ہوواں گا غلاماں دے جنت بھیجدا ہوواں گا. ہن اوتھے تے ڈنڈی نہیں وجنی تے پھر عمل کنج ودن گے. آدم علیہ السلام ایک بندے نو ویکھن گے حضور دے امتی نو فرشتے دوزخ لے کے جا رہے ہیں. آدم علیہ السلام عرض کرن گے سونے جناب دے امتی نو فرشتے دوزخ لے کے جا رہے ہیں. حدیث شریف الفاظ نے حضور اپنا تامد پھڑ کے نہ اپنے امتی دے پیچھے دوڑ مارن گے. جلدی جلدی قدم پھٹن گے. اپنے غلام فرشتے ہو ٹھہر جو جی آقا حکم ہوئے. فرمایا واپس آؤ واپس آؤ. سونے عمل تھوڑے چنگے تے بدیاں بہتیاں مور لگ گئی دوزخ دی. فرمایا آ جاؤ یار. یا اللہ کی کری؟ فرمایا جی میں میرا محبوب آندا جے کر لو. رشتے واپس. نیکیاں تو لو بھئی یہ دوبارہ. نیکیاں تھوڑیاں تے بدیاں بہتیاں. حضور مبارک ایک نورانی ٹکڑا اپنی جیب جو کڈن گے. نبی پاک صلی اللہ تعالی وسلم انج نیکیاں لے پلڑے اندر رکھن گے. توجہ رکھنا ذرا جملیاں وال. نیکیاں لے پلڑے اندر رکھن گے. نیکیاں ود جان گیاں. جنت دی مور لگ جائے گی. فرشتے آکھن گے دوڑ جا جنت ول. او جنت ول جان والا انج دے امتی دے آکھے گا تسی کون ہو؟ اوکھے ویلے کام آن والے کون ہو؟ بھلے ہو جے اتھی پہچان نہ ہوئی تے اگے کتھوں ہونی؟ سانو دنیا تے پہچان بنانی پوے گی. پھر ہی قبر اندر پہچان ہوئے گی. پھر ہی حشر اندر پہچان ہوئے گی. حضور فرمایا میں تیرا نبی ہاں تیرا امام ہاں. وہ تیرا نبی ہے جہاں کلمہ پڑھائی. جی آقا میرے عمل کیڑا پسند آ گیا؟ حضور فرمایا ایک باری تو بڑی محبت ایک باری تو بڑی محبت ہے تر بڑی محبت دے اندر ایک باری تو میرے تے درود شریف پڑھیا سی. وہ تیرا درود اینی محبت والا سی کسی نو پتہ ہی نہیں لگا وہ تے میرے کول سی. بھئی اسی اللہ رسول دے فضل و کرم دے نال دعا دا وقت قریب ہے. حضرات توجہ. نماز تو پہلا بھی درود بعد اندر بھی درود. اذان تو پہلا بھی درود بعد بھی درود. جنازے تو پہلا بھی درود